اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا نبی پاک صاحب اللہ سید کائنات فخر موجودات آپ دی ذات دے اتے درود شریف اس با گزارش کلام مجید فرقان حمید اس دے وچوں ایک آیت دا کچھ حصہ تلاوت کیتا ہے۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ صحیح ترجمے دی توفیق نصیب فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دی بڑی فضیلت رکھی ہے، بڑی شان رکھی ہے۔ کہیں تو وہ امتاں ہان کہ جنہاں امتاں واسطے اللہ تبارک و تعالیٰ نے منو سلوہ کھانے اتارے ہاں، آسمانہ تو کھانا آمدہ ہا، صبح دوپہر شام کھاندے آن آسمانہ تو کھانا، لیکن انہوں دے کردار تسی پڑھو، انہوں دے حالات تسی پڑھو تو تسی توبہ و استغفار کرو۔ اتنے انہوں دے برے حالات، اتنی اللہ تعالیٰ دی نافرمانیاں، اتو تو آئے کہ حضرت موسیٰ علیہ السلام آپ جدو کو طور پہاڑ دے گئے ہن ترائے شریف لین واسطے، پچھو قوم جڑا ہے نا وچھے دی پوجا کرتی پئی، اتو تو یہ حالات انہوں دے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت نو ویکھو، انہوں دے شان ویکھو، مقام ویکھو کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ امیر بھی نہ ہوندہ نا، امیر ہوئے تو لوگ پیچھے جڑا ہے نا دولت دی خاطر پہ جاویں، نہیں امیر بھی نہیں ہیں، غریب ہاں نے حالات ہی آن کے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما لیا 7 دن تک گھر دے وچ کچھ دا پکدا کوئی نہ، لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دی خاطر لوگ جان قربان کردے ہیں، جانا قربان انہاں دی خاطر کردے ہیں، وہاں ہے بھی کوئی نہ، لیکن بعض لوگ جاہل قسم دے لوگ جنہاں طرح طرح دے گھڑ کے الزامات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہوتے گھڑے، لیکن اس گل دا جواب وہ بھی نہیں دے سکتے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم امیر تو ہاں نے کہ انہوں نے کوئی دولت کہ دولت دے نشے دے پیچھے لوگ لگ گئے ہوئے، نہیں امیر بھی نہ، لیکن تاریخ اسلام دستی ہے یہ لوگ انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خاطر مکہ شریف چھوڑے ہے، مکہ چھڑیا، اپنے گھر بار نو چھڑیا، مال و دولت نو چھڑیا، بیوی بچے نو چھڑیا، نہیں چھڑیا تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو نہیں چھڑیا۔ کسی کو ہے اس گل دا جواب؟ بھئی دولت تو انہوں نے کو ہے نہیں، بقول تو آڈے علیہ باللہ ثم علیہ باللہ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جو کوئی موجودہ بھی نہیں ہے، پھر اس گل دا جواب دیو کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خاطر لوگ مکہ چھوڑ کے مدینہ آندے پہ، اپنے بیوی بچیاں نے چھوڑ جاندے ہیں، خیش قبیلے نے چھوڑ جاندے ہیں، جائیداداں چھوڑ جاندے ہیں، روپے پیسے چھوڑ جاندے ہیں، نہیں چھوڑ دے تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات انہوں نہیں چھوڑ۔ یہ جی کہ نبی دے نال امت رہی ہے، شاید تاریخ دے وجہ جی مثال ملنے کا اوکھی ہے، لہذا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت ہوئے جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خاطر 2 ہجرتاں کیتیاں ہیں، 2 ہجرتاں، پہلی ہجرت مکے تو حبشہ دی طرف ہوئی،
دوئی ہجرت مکے تو مدینے دی طرف ہوئی، دو ہجرت آگے گیا، دو بھی کر چکے۔ پھر تاریخ اسلام دس دیئے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مل کے ان لوگاں نے پہلی جنگ بدر لڑیا۔ جنگ بدر آئی جنگ بدر دے میں کیا کہ خود جڑا ہے ایک بندہ اپنے کوئی باپ دے خلاف کھلوتا ہے، کوئی بھائی دے خلاف کھلوتا ہے، کوئی چاچے دے خلاف کھلوتا ہے، کوئی بابے دے خلاف کھلوتا ہے، ایک دوسرے دے رشتہ دار ہاں، ایک دوسرے دے رشتہ دار ہاں، صرف فرق کیا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لہذا تاریخ اسلام دس دیئے کہ جنگ بدر دے وچ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے سکے مامے نو قتل کیتا جندا نام حشام، سکے مامے نو قتل کیتا۔ حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جنگ بدر دے وچ اپنے پیو نو قتل کیتا جندا نام جراح۔ کوئی ہاں چیز نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے وچ تو لوگ انہاں دی طرف آندے پے ہیں، اگر انہاں دے کول کچھ نہ تو لوگ انہاں دے پیچھے کیوں جاندے پے ہیں، کیوں جانا قربان کردے پے ہیں؟ کوئی اس گل دا جواب دے سکتا ہے کیوں انہاں دی خاطر لوگ جانا قربان کردے پے ہیں؟ لہذا تاریخ اسلام دستی ہے پہلی جنگ جڑی لڑی گئی او مسلمانہ نے اپنے رشتہ داراں دے خلاف لڑی اور او جنگ جس دے وچ حضرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا چچا حضرت عباس گرفتار ہوئے حضرت عباس جنہ دے صاحبزادے حضرت عبداللہ ابن عباس بہت بڑے محدث ہیں۔ جنگ بدر دے وچ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا چچا گرفتار ہویا۔ کسے کو اس گل دا جواب ہے کہ اگر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم علیہ باللہ سمع علیہ باللہ اونا دے کو او کردار دے وچ غلط ہاں یا اونا دے کو کچھ بھی نہ ہاں تو لوگ کیوں اونا دے پیچھے چلے آندے ہاں؟ پہلی جنگ جڑی ہے نا او مسلمان اپنے رشتہ داراں دے خلاف لڑتے پے، پھر دوسری جنگ بھی ویکھ لو مسلمان اپنے رشتہ داراں دے خلاف لڑتے پے، رشتہ داراں دے خلاف نہ جنگے ہو دے۔ پھر تیسری جنگ بھی ویکھ لو مسلمان اپنے رشتہ داراں دے خلاف آواڈیاں گواڈیاں دے خلاف لڑتے پے۔ لہذا اللہ تبارک و تعالیٰ نے بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دی تعریف فرمایا ان اللہ اشتری من المؤمنین اموالہم وانفسہم بان لہم الجنہ، کہ بے شک اللہ تبارک و تعالیٰ نے ایمان والیاں دے کول انہاں دے مال اور جان انہاں نو جنت دے کے خرید لین، جنت دے کے خرید لین، اللہ تعالیٰ فرما رہے۔ تو جیسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کردار ہاں کسے دا کردار کوئی نہ، جڑا ایک ویری نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال لگ جاندا پھر ان دی جان چلی جاندی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ساتھ نہ چھڑدا۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ آندے ہیں کہ اتنے امیر آن کہ جڑا ایک بار سوٹ پال ہے نا دوئی بار کدی نہ پایا، اتنے امیر آن ایک بار سوٹ جڑا پال ہے دوئی بار کدی نہ پایا، تے اتنا عطر تے خوشبو لاندے آن کہ جس گلی تو گزر جاوے نا وہ گلی میں کدی راندی لوگ آکھدے ایتھوں حضرت مصعب بن عمیر دا گزر ہویا۔
لیکن جب مسلمان ہوئے والدین نے بھی حضرت عمیر حضرت مصعب بن عمیر انہوں نے اتنے تکلیفاں دینیاں شروع کیتیاں کہ وہ بن بن کے مریندا وہ بن بن کے مریندا اج کہڑا ہے بلا اور ساڈے کو نماز پڑھنی مشکل ہے ساڈے ویلے تو جڑا نا انہوں نے کو نماز پڑھنی مشکل ہے کہڑا ہے جڑا اتنی اوکھیاں جالے بن بن کے مریندا مریندے راندے آن کٹیندے راندے آن جدوں مدینے ہجرت کر کے گئے آن اتنی غربت آ گئی اتنی غربت آ گئی جدوں فوت ہوئے آن نا کفن دا کپڑا پورا کوئی نہ کفن دا کپڑا پورا کوئی نہ ایکو چادر ایکو چادر جیڑی اتنے پائی گئی سیرا چھکدے آن تو ٹنگا ذریعے ننگیاں ہو جاندیاں ٹنگا چھکدے آن تو منہ جڑا جس نے لگ پوندا تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا منہ تے کپڑا کر کے تے ٹنگا دے اتنے گاہ پا دے منہ تے کپڑا کر کے نا ٹنگا تے گاہ پایا گیا لیکن اسلام نہ چھڈیا آج تو لوگوں تھوڑی مشکل ہوئی نا اسلام چھوڑ دیتا کئی تو جی بدبخت ہیں نا جنہوں نے روپے پیسے کی خاطر اسلام چھڑے ہوئے ہیں کئی اجے بدبخت ہیں نا روپے پیسے کی خاطر نماز روزے چھوڑ دیں دے لیکن حضرت مصعب بن عمیر کتنا جڑا ہے اتنے امیر ہو کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ساتھ کمال دی گل نہیں کہ بھائی اگر انہوں کو تو جداد ہاں کہیں نہ جی جداد دینی ہے روپیہ پیسہ تو انہوں کو ہے نہیں ہے پھر کیوں لوگ انہوں کے پیچھے چلے آتے ہیں اس واسطے کہ اللہ تبارک و تعالیٰ دے نبی ہاں انہاں لوگاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے وچ او چیزاں ویکھیاں ہان او معجزات ویکھے ہان جدو ایمان لے آندا تے پھر چھڈیا نہیں ہے لہذا اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک کے درشا فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ کہ اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت